ملت کیا ہے زندگی نہیں صاحب وانڈ ویکھنی ہے وانڈ تیری دوستی ابد نصیب ملت تیری کیا ہے زندگی کمی کمی بندے نال تیری دوستی ہاں تیری دوستی تیری دوستی کال کو جلول لنگڑے تیرے ہن ولی میرے امام بار 14 سارے ہاشمی سفر تھک پے مسافر نہ تھکے جڑے رومن آئے بیٹھے ہو بسم اللہ کراں سفر تھک پے مسافر نہ تھکے وطن والیاں راہ تھک پے فضائل امیر بن کے سنیا کر روندا ہوئیے جاندہ نقصان ہووے اللہ دی کائنات اچ ایک بہن وکھا جیندے بھیرا دا چیلم ہووے تے بہن قید ہووے جڑے جوان بیٹھے ہو انشاءاللہ ماں پیو نصیب ہو بسم اللہ کراں سفر تھک پے جی کراں بسم اللہ کراں صحیح زیادہ وسدار ہو جاؤ جلدی ہے جتھے بھا بڑھ دیئے سفر تھک پے مسافر نہ تھکے راہ تھک پے راہی نہ تھکے آو وطن والے آو زندان تھک پے تو تھکا بیٹھا ہے زندان تھک پے قیدی نہ تھکے حد مک گئی کڑیاں تھک پئیاں بولو جی کراں پاون والے نہ تھکے دو منٹ میرے اللہ ویک اکھ جانے 1400 میل دی تھکی ہوئی سین جانے شبیر گنبر چکھا گئے واہ اکبر جواں رونا لے بندے سے گل تے رو پونا ہے شبیر نو برچی کھا گئی دیاں دے پردے ہونی بطول دا مک گیا ہاں اکبر دی لاش دے آکے جی ادب سمجھ کے رونا ہے تے کہ لین آکھاں اکبر گنڈے کے رون دی رہی وہ آیت قرآن اللہ ہو اکبر دھیاں دے پردے ہونی اون جوڑیاں پھیلا بو جڑے سید بیٹھے ہو میں معاف کرے سو جوڑیاں پھیلا جڑی تیری دعا قبول نہیں ہوندی مجلس حسین اچ منگیا کر اذانہ بٹی چکا لیوں ایتھے ہی ہوندیاں زوار جی میں نے شبیر دے او کھلان دی قسم ہے بازار شام اچک اذان ہوئی ہے اذان تو بعد نماز نہیں نے پڑی پوچھو میرے تو ابرار کام کیڑا کیتا نے دس جڑے سید بیٹھے ہو آدھا بیا کیا مقصد بطول اذان با جڑا قیدی شام اچ گئے نے پانچ وقت نماز دا کٹ کر کے پیو پتر نو مار دے واہ بھائی واہ جی کراں تین جوانی نصیب ہوئے بسم اللہ کراں تین جوانی نصیب ہوئے پیو پتر نو مار دے بولو پیو پتر نو مار دے وطن والے آؤ اے حسین دا ذکر وی محرم نو پھالیے دے نزدیک میں پڑھدا پیا جو پیو پتر نو مار دے رہے نے ایک جوان ماتم کریندا اٹھیا مینوں آدا ابرار ایویں نہ پڑھیا کر میں آکھیا کیویں پڑھا جڑی مومن گل دسی ہے پڑھا آدا بیا کیا مقصد بطول اوے اعلان دا جڈا قیدی شام اچ گئے نے پانچ وقت نماز دا کٹ کر کے ماں پتر نو مار دے
جنہاں دے سینے دکھدے نے ماں تے منع کراں جی کراں جی بسم اللہ کراں ماں پتر نو مار دے بولو ماں پتر نو مار دے رہنے آدابیاں گھر لٹ کے بھی او بھی آمدا وقت خیمے ساڑ دے رہنے جینو ماں نے رج کے نائی چایا یونو سانگ تے چاڑ دے اے مسلمانہ مگ گیا میرا حصہ جی کراں معافی دو بین کراں ایک وری سارے ہاتھ اٹھاؤ جتنے سنی شی آؤ وطن والیوں ہر مجلس سے دعا منگدا رہنا اللہ تینوں او بازار وکھاوے جتھے علی دی دھی ترانی سورج چڑھدے ڈٹھا ہے تے لہندے ڈٹھا ہے اللہ اکبر جڑے دھیاں والے بیٹھی ہو منت کرے نا وطن والیوں پیو مردا پیا ہوئے پوتر جدا تے لڑ پاوندے ایک دھیے جڑی پیو دے چہرے تو اکھن ہٹنی رو رو گیا دیئے بابا جہیدا دیوان تو تھک بھی ہے آج تو بعد مئید نہ مگزا رو رو گیا دیئے بابا تیرے تو بعد مئید میں آونے جویں کوئی مہمان دیاں دے پردے ہونی جڑے کڑیل جوان ہو منت کرے نا جڑے بھیڑی دے بھیرا بیٹھی ہو جڑا دیا گول ونجا خالی ہاتھ نہ ونجا او سیدہ امتھی آؤ دھی غریب دی ہوئے یا امیر دی زندگی چھ دو چیزاں منگ دی ہے بولو ایک عید منگ دی ہے بیا کفن منگ دی ہے وطن آلیوں قسمت علی دیا دھیاں دی عید آئی تے یتیم ہو گئیاں لیا قرآن میرے سر تے رکھو جڑا کفن دا ٹائم آیا ہے تے پیکے مک گیا فضا دی سجا جہی تے کفن دے اللہ اکبر جڑے جوان بیٹھی ہو دعا پیا منگدا شالا کہندی دا پیو نہ مرے دور دی پرنی ہوئے پتہ لگ ونجس جو میرا پیو مر گیا ہے سنیا شیاں جڑا پے کی حویلی چاوے سب تو پہلا کیڑا وین کریں دیئے دسا جڑے دھیاں لے ہو آلا بیا دھی پوچھ دیا پیو دے او میت کلوں بھاوے جی دیا یو ون ماوا میں نوے تان داس اس گھر دے ویچی اگواوا یا نا وے بابا